السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة، فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز، وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ كل نفس ذائقة الموت، ہر جی چکھنے والا ہے موت نو، وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، اور بے شک تسی دیتے جاؤ گے اپنے اجر دن قیامت دے پورے پورے۔ فَمَن زُحْزِحَ عَنِ النَّارِ، پس جو کوئی بچا لیا گیا جہنم تو، وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ، اور داخل کر دیتا گیا جنت دے اندر، پس تحقیق کو کامیابی پا گیا۔ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ،
زندگی دنیا دی مگر سامان تو کھدا. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. حضرات، آج دائے تبلیغی اور اصلاحی درس قرآن جو خالصتاً اللہ دی رضا دی خاطر اور اپنی اور تساں احباب دی اصلاح دی خاطر اج دا یہ پروگرام منعقد کیتا گیا ہے. اللہ کو دعا ہے کہ اللہ سانو سارے اپنی اصلاح کر کے اپنی دنیا اور اپنی آخرت بہتر بنان دی توفیق عطا فرمائے. کوئی لمبا چوڑا پروگرام نہیں، بڑے ہی اختصار نال چند باتاں تواڈی خدمت وچ پیش کرنا چاہنا. تواڈی خاص توجہ دی ضرورت ہے. جو مقام ذیشان میں تواڈے خدمت دے اندر تلاوت کیتا ہے اور تساں عام فہم زبان دے اندر اودا ترجمہ بھی سماعت فرمایا ہے. اس مقام ذیشان دے اندر اللہ ذوالجلال والاکرام نے 4 چیزاں نو بیان کیتا ہے. ایک بات رب نے اس مقام تے اے بیان فرمائی ہے کہ کائنات دیو لوگو، موت ایک ایسی اٹل حقیقت ہے جدا کوئی انکار نہیں کر سکتا، اور نہ ہی موت کولوں کوئی بچ کے تے نس کے اپنی جان چھڑا سکتا ہے. یہ آ کے رہنی ہے اور ہر ایک نو آ کے رہنی ہے. کوئی آل ہے، کوئی ادن ہے، کوئی زبردست ہے، کوئی زیر دست ہے، کوئی امیر ہے، کوئی غریب ہے، کوئی اچے حسب و نسب والا ہے یا کوئی عام حسب و نسب والا ہے، کوئی پہلوان ہے یا کوئی ماڑا انسان ہے، کوئی بادشاہ ہے یا کوئی فقیر ہے. جیڑا بھی انسان اس دنیا تے آیا ہے وہ دنیا تو جان واسطے آیا ہے. کوئی ماں دے پیٹ وچ ہی ہوندا ہے تے او دا وقت آ جاندا ہے. کوئی دنیا تے آوندا ہے تے ایک چیخ مار کے دنیا تو چلا جاندا ہے. کوئی چند گھنٹے گزار کے دنیا تو ٹر جاندا ہے. کوئی 4 دن زندگی بسر کر کے دنیا تو چلا جاندا ہے. کوئی جوانیاں چڑھ رہا ہوندا ہے تے دنیا تو چلا جاندا ہے. کوئی بھرپور جوانی وچ دنیا نو داغ مفارقت دے جاندا ہے. کوئی بڑھاپے وچ جا کے فوت ہوندا ہے. موت ہر انسان نو آنی ہے، کوئی بھی موت کولوں بچ نہیں سکدا. یہ ایسی ایک اٹل حقیقت ہے جدا کوئی بھی انکار نہیں کر سکتا. اور دوسری بات جیڑی اللہ نے اس آیت وچ بیان فرمائی ہے او اے کہ لوگوں مرن تو بعد تہاڈا معاملہ ختم نہیں ہو جانا.
یہ نہ سمجھیا جے کہ جویں لوگاں دا خیال ہے آ جگ مٹھا تے اگلا کنے ڈٹھا. اے 4 دن دی زندگی ہے، ہس کھیڑ کے گزار لو. کنے جنت ویکھی تے کنے جہنم ویکھی، اور جدوں ویلا آئے گا پھر ویکھی جائے گی. اے نہ سمجھیا جے، بلکہ اس بات اتے یقین رکھو کہ مرن تو بعد ایک ویلا ہونے جدوں تساں اپنے رب دے سامنے پیش ہونے، اور اللہ نے تواڈے اعمال دا پورا پورا بدلہ اوتھے رکھ دینا ہے، تواڈے سامنے تانوں دے دینا. جے نیکیاں کیتیاں نے تے انہاں دا بھی پورا پورا بدلہ ملے گا. جے کوئی جرم تے گناہ کیتے نے انہاں دا بھی بدلہ پورا پورا تانوں چکا دیتا جائے گا. اور تیسری بات رب نے اس مقام تے یہ بیان فرمائی، لوگو جنوں تسی کامیابی سمجھ دے ہو، یہ کامیابی نہیں. دنیا دی کامیابی کوئی کامیابی نہیں. دنیا دے اندر زیادہ دولت والا بن جانا کوئی کامیابی نہیں. دنیا دے اندر اچیاں عہدیاں تے فائز ہو جانا کوئی کامیابی نہیں. دنیا دے اندر لمبے چوڑے بینک بیلنس، کوٹھیاں بنگلے بنا لینا کوئی کامیابی نہیں. حقیقت دی کامیابی ہوے کہ جیڑا جہنم تو بچا کے رب دی جنت میں داخل کر دیتا گیا، اے حقیقی کامیابی ہے. اور چوتھی بات میرے رب نے اے بیان فرمائی ہے کہ لوگو آ جیڑی دنیا پیچھے تسی نسدے پھر دے ہو نا، جیڑی دنیا پیچھے بھجدے پھر دے ہو، تے اس دنیا دے حصول واسطے تساں جائز تے ناجائز، صحیح تے غلط دی تمیز ختم کر دیتی ہے. یہ دنیا دھوکھے دا سامان ہے، یہ بے وفا دنیا ہے، انہیں کدی کسے نال وفا نہیں جے کیتی. یہ دے پیچھے لگ کے اپنی آخرت نو نہ بھلا بیٹھنا. اے 4 باتاں میرے رب نے اس آیت وچ بیان کیتیاں نے، تے انہاں 4 باتاں دی تواڈے سامنے وضاحت کرنا چاہنا. آؤ ذرا سنو. جیڑی پہلی بات ہے نا کہ ہر جی نے مرنا ہے، ہر جان نے مرنا ہے. کوئی ایتھے ہمیش رہن واسطے نہیں آیا. کوئی مکان ایسا نہیں جیڑا بن کے ٹہ نہ جائے، کوئی دکان ایسی نہیں جیڑی بن کے ختم نہ ہو جائے، کوئی انسان ایسا نہیں جیڑا پیدا ہو کے مر نہ جائے، کوئی حیوان ایسا نہیں جنوں موت نہ آئے، کوئی جن ایسا نہیں جیڑا موت کو مستثنا ہوئے. اوے حتیٰ کہ فرشتے بھی موت کو نہیں بچ سکن گے. اور میں گل مکدی مقاما جیڑی موت ہے اے بھی موت کو نہیں بچ سکے گی. حدیث وچ آندا ہے قیامت والا دن ہوئے گا، اس موت نو جیڑی موت سارے نو آندی ہے نا، اس موت نو ایک مینڈے دی شکل دے اندر اللہ دے سامنے لے آندا جائے گا، اور اللہ دے حکم نال اینو ذبح کر دیتا جائے گا، اور اعلان ہو جائے گا کہ اج موت نو بھی موت دے دیتی گئی ہے. ہن اج تو بعد نہ کسے جہنمی نو موت آئے گی نہ کسے جنتی نو موت آئے گی. جنتی تے بڑے خوش ہون گے کہ ہن اج تو بعد مرنا نہیں، ہمیشہ جنت وچ رہاں گے. تے جہنمی اے رون گے تے کرلان گے کہ دنیا وچ تکلیف آندی سی تے آخر کار مر جاندے تے تکلیف تو جان چھٹ جاندی. تے ہن مرنا نہیں، تکلیف تو جان نہیں چھٹنی. اسے بات نو رب نے قرآن وچ اس انداز وچ بیان کیتا ہے، لا یموت فیہا ولا یحیا، سورہ اعلی دے اندر، کہ جیڑے جہنم دے اندر جان گے، دعا کرو اللہ سانو سارے انو جہنم تو محفوظ فرما لے. جیڑے جہنم میں جان گے لا یموت فیہا ولا یحیا، نہ اتے مر سکن گے تے نہ ہی زندہ رہن گے. زندگی اس واسطے نہیں کہ ہر ویلے سڑتے رہن گے،
تے موت اس واسطے نہیں آنی کہ رب نے موت نو بھی اس دن فوت کر دینا، نہ موت آنی ہے نہ زندہ رہ سکن گے، مسلسل جہنم دی اگ دے اندر جلستے رہن گے، سڑتے رہن گے۔ اللہ جیڑا جیڑا کلمہ پڑھن والا موحد تے متبع سنت مسلمان ہے، اللہ انہاں سارے نو اپنی جہنم دی تتی ہوا کو بھی محفوظ فرما رہے ہیں۔ یہ چار گلاں تواڈے سامنے بیان کرنیاں نے۔ پہلی گل کہ ہر جی نے مرنا ہے، ہر نفس نے مرنا ہے، کوئی موت کو بچ نہیں جے سکدا۔ میرے رب نے قرآن دے اندر کئی مقامات تے اس بات دا اعلان فرما دیتا ہے۔ ایک دے مقام ہے جڑا میں تواڈے سامنے پڑھیا، چوتھا پارا سورت آل عمران ہے۔ اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت، ہر جی موت دا ذائقہ چکھن والا ہے، ہر نفس موت دا ذائقہ چکھ کے رہے گا۔ کوئی جان موت کولوں نہیں بچ سکے گی، کسے جان نو رب نے موت کولوں مستثنا نہیں کیتا۔ سارے نے جڑے دنیا تے آئے نے مرنے اور مر کے رب دے دربار وچ پیش ہونے۔ ایک مقام تے رب اس انداز دے اندر اس بات نو بیان فرماندے نے، اللہ فرماندے نے اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ او کائنات دے لوگو، تسی جتھے بھی ہوو گے، جس حال وچ بھی ہوو گے، اینما تکونوا یدرککم الموت، جس مقام تے بھی ہوو گے، ولو کنتم فی بروج مشیدہ، تسی کوئی مضبوط قلعے بنا لو، تسی کوئی اچھے لمبے چوڑے محل چھت لو، تسی کوئی بڑے اعلی بنگلے بنا لو، بڑیاں بڑیاں مضبوط عمارتاں تعمیر کر لو، بڑے بڑے مضبوط تہ خانے بنا لو۔ فرمایا جتھے بھی ہوو گے، جس حال وچ بھی ہوو گے، جیڑا رب نے وقت مقرر کر دیتا ہے اس ویلے تانوں موت آ کے رہے گی۔ تسی موت کولوں بچ نہیں ہو سکدے، تسی موت کولوں اپنی جان نہیں جے چھڑا سکدے۔ اے موت آ کے رہنی ہے، ہر ایک نو آ کے رہنی ہے۔ او کتھے کہ کوئی دولت مند اس موت کولوں بچ نہیں سکدا، کوئی اعلی حسب و نسب والا اس موت کولوں بچ نہیں سکدا، کوئی بڑے اچے عہدیاں والا اس موت کولوں بچ نہیں سکدا، جدے ہاتھ بڑے لمبے چوڑے نے او بھی موت کولوں بچ نہیں سکدا۔ اے موت کولوں کوئی مستثنا نہیں جے۔ اگر کسے دولت مند نو موت نہ آنی ہوندی تے قارون دے خزانے بڑے بڑے سن، قارون نو موت نہ آندی۔ اگر کسے جناب بادشاہ نو موت نہ آنی ہوندی تے فرعون تے نمرود نو موت نہ آندی۔ اگر کسے دنیا دے حکمران نو موت نہ آنی ہوندی، سکندر اعظم نو موت نہ آندی۔ اگر کسے طاقتور نو موت نہ آنی ہوندی، رستم زمان بڑے بڑے پہلواناں نو موت نہ آندی۔ اگر جناب اعلی حسب و نسب والیاں نو موت نہ آنی ہوندی، رب دے پیغمبراں نو موت نہ آندی۔ اگر کوئی حسن و جمال والا موت کو بچ سکدا ہوندا، حضرت یوسف علیہ السلام نو موت نہ ہونی ہوندی۔ اگر کوئی دنیا تے آخرت دے اندر سب تو زیادہ مقام تے مرتبہ پا کے موت کو بچ سکدا ہوندا تے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا نو دعوے مفارقت نہ دے اور آپ دی مدینے وچ قبر نہ بنی ہوندی۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام دا دنیا تو اپنا جناب پردہ کر جانا، دنیا چھوڑ جانا اور دنیا تو داغے مفارقت دے جانا، انبیاء دا دنیا تو چلے جانا، اولیاء دا فوت ہو جانا، بڑے بڑے بادشاہاں دا دنیا تو ٹر جانا، بڑے بڑے پہلواناں دا دنیا تو ٹر جانا، بڑے بڑے حسین و جمیلاں دا دنیا نو چھڈ جانا، اس بات دی پیم دلیل ہے کہ اس کائنات وچ اگر کسے نو دوام تے ہمیشگی ہے تے صرف اور صرف اللہ دی ذات نو ہے۔
رب تو علاوہ کوئی بھی اتنے ہمیشہ نہیں رہ سکتا، نہ کوئی ہمیشہ رہے تے نہ کوئی ہمیشہ رہ سکتا ہے۔ اب دیکھو نا قرآن دا ایک مقام اور سماعت فرما لو، اے رب دا قرآن جے سپارہ 17واں سورت دا نام سورت الانبیاء ہے تے رب کی اعلان فرماندے نے، اللہ فرماندے نے وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وما جعلنا لبشر من قبلک الخلد، سونیا تواڈے تو پہلا جننے بھی بشر آئے نے، تواڈے تو پہلا جننے بھی انسان آئے نے، کوئی بھی اس دنیا دے اوتے ہمیشہ نہیں دے رہا، کسے نو بھی اس دنیا تے اللہ نے دوام نہیں دے دیتا۔ فهم الخالدون، سونیا اگر تسی بھی دنیا تو چلے گئے تے ہمیشہ اینا تواڈے مد مقابل لوگاں نے بھی نہیں جے رہنا، تساں بھی دنیا تو جانا ہے، اینا بھی دنیا تو جانا ہے، تساں بھی دنیا چھوڑ دینی ہے، اینا بھی دنیا چھوڑ دینی ہے۔ اللہ ساریاں جانا ہے، فرمایا ساریاں جانا ہے۔ اللہ وجہ کی ہے؟ فرمایا چونکہ میں قانون بنا دیتا ہے کل نفس ذائقۃ الموت، ہر جی نے موت دا ذائقہ چکھنا ہے، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے، ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے۔ وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔ ہر ایک نے مرنا ہے تے تساں سارے نے دنیا تو ختم ہو جانا ہے، دنیا چھڈ کے ٹر جانا ہے، اور تساں سارے نے لوٹ کے میرے کو آنا ہے، اور میں تانوں تواڈے ہر عمل دی خبر دیواں گا، تواڈے کولوں میں حساب لواں گا۔ پتہ لگا رب نے موت کولوں کسے نو مستثنا نہیں رکھیا، سب نے مرنا ہے، اونچیاں بھی مرنا ہے، نیویاں بھی مرنا ہے، اعلیٰ نے بھی مرنا ہے، ادنا نے بھی مرنا ہے، بڑے بڑے مقام تے مرتبے والیاں بھی دنیا چھڑ جانی ہے، اور کوئی اس دنیا تے ہمیشہ نہیں جے رہ سکتا۔ رب دے قرآن دا ایک اور مقام سناواں، اللہ نے اعلان اس طرح فرما دیتا ہے، آوازم دیے کل من علیہا فان، ستائیاں سپارہ سورت الرحمن دے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام فبأي آلاء ربكما تكذبان۔ فرمایا کل من علیہا فان، ہر جی ہر شے نے فنا ہو جانا ہے، ہر چیز فنا ہو جان والی ہے۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، اگر باقی رہن والی کوئی چیز ہے تو صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات ہے، رب دی ذات باقی رہن والی ہے، باقی ہر شے نے فنا ہو جانا ہے، اور دنیا دے اوتے کسے نو ہمیشگی نہیں، اگر ہمیشگی ہے تو صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات نو ہے۔ رب دا قرآن بار بار اس بات دا اعلان کر رہے ہیں کہ مرنا جے، موت تو انو آ کے رہنی ہے، موت کو تسی بچ نہیں سکتے، تے اللہ جدو موت آ جانی ہے پھر کوئی وقت ملے گا، پھر کوئی ٹائم ملے گا، پھر کوئی مہلت ملے گی؟ فرمایا جدو موت آ جانی ہے پھر مہلت نہیں ملنی، پھر وقت نہیں ملنا، پھر ٹائم نہیں ملنا۔ اللہ کتھے لکھیا ہی؟ فرمایا قرآن میں لکھیا ہے، اللہ دا قرآن سپارہ رب دے قرآن دا 28واں سورت دا نام سورہ منافقون ہے، تے رب اعلان کی فرماندے نے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تلھکم
اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون وانفقوا مما رزقناکم من قبل ان یأتی احدکم الموت فیقول رب لولا اخرتنی الى اجل قریب فاصدق واکن من الصالحین ولن يؤخر الله نفسا اذا جاء اجلها والله خبير بما تعملون. رب دا قرآن اعلان فرما رہے ہیں اور ایمان والو اللہ کی آرڈر ہے. فرمایا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ. ویکھیا جے دھیان کرے اجے کدھرے اپنے مالاں پیچھے لگ کے اللہ دے ذکر تو غافل نہ ہو جایا جے, کدھرے اپنی اولاداں پیچھے لگ کے رب نو فراموش نہ کر بیٹھے اجے, کدھرے اپنے مال دے اولاد دے پیچھے لگ کے اپنی آخرت نو نہ بھلا بیٹھے اجے, اللہ دے قرآن تو غافل نہ ہو جایا جے, کدھرے اپنے مالاں تے اولاداں دے پیچھے لگ کے ویکھیا جے نمازاں تو غافل نہ ہو جایا جے. اے نماز اللہ دا ذکر ہے, رب دا قرآن اللہ دا ذکر ہے. فرمایا اپنے مال دی خاطر نمازاں نہ چھڑ دیا جے, اپنی اولاداں دی خاطر نمازاں نہ چھڑ دیا جے, اپنے مال دی خاطر کدھرے قرآن تو منہ نہ موڑ لیا جے, اپنی اولاداں دی خاطر اللہ دے ذکر تو غفلت اختیار نہ کر لیا جے. اگر تساں اس طرح کیتا مال پیچھے لگ کے رب دے ذکر تو غفلت اختیار کر لئی, اگر اولاد پیچھے لگ کے رب نو بھلا دیتا تے پتہ جی انجام کی ہوئے گا, اللہ کی انجام ہوئے گا. فرمایا ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون. اگر تساں مالاں پیچھے لگ کے اللہ دے ذکر تو منہ موڑ لیا, اگر تساں اولاداں پیچھے لگ کے رب دے ذکر تو منہ موڑ لیا, رب کہندا تسی دنیا وچ بھی گھاٹے وچ رہو گے, کل قیامت نو بھی گھاٹا پان والیاں وچ شمار ہوو گے. کیوں جی دنیا وچ گھاٹا پے جائے تے پھر بھی بندے کول چانس ہوندے نے, بندہ اٹھ پیندا ہے, تے جے کل قیامت نو گھاٹا پی گیا تے پھر کوئی دسو چانس ہے جی دسو. اور میں ایک مثال دیا کرنا, ایک بندہ میٹرک دے امتحان میں جب فیل ہو جائے تے سپلی دین دا امکان ہے, اگر ناکام ہو جائے اگلے سال دوبارہ امتحان دین دا او دے کول چانس ہے. ایف وچ فیل ہو جائے سپلی دا چانس ہے, دوبارہ امتحان دین دا چانس ہے. بی اے جو فیل ہو جائے سپلی دا چانس ہے, دوبارہ امتحان دین دا چانس ہے. ایم اے جو فیل ہو جائے سپلی دا چانس ہے, دوبارہ امتحان دین دا چانس ہے. اور جے قبر میں جو فیل ہو گیا تے 10 پھر سپلی ہوئے گی. جے کل میدان محشر میں جو فیل ہو گیا دوبارہ دنیا چ آ کے تیاری کرن دا موقع ملے گا نہیں ملے گا. ایتھے تے اصول تے قانون ہے, جیڑا ایک واری ٹر گیا انہیں پرت کے واپس آنا نہیں. اور میرے دوستو جدو واپس نہیں آنا تے اگے جا کے امتحان جدو اسی دنیا جو کر رہے ہیں اے دا سانو اگو جا کے جدو نتیجہ سامنے آنا ہے تے جے اللہ نہ کرے کسی پیپر جو فیل ہو گئے تے او دا پھر کی حل ہے؟ ساڈے کول کوئی حل ہے؟ آؤ دنیا دے اندر تیاری کرو اور اعمال بھی کرو, رب کو دعا بھی کرو کہ اللہ سانو قبر تے آخرت دے امتحاناں وچ ناکام نہ کری, اللہ سانو اوتے فیل نہ کری. اوتھے جے فیل ہو گئے تے نہ سپلی تے نہ دوبارہ چانس.
اللہ سانو سارے نو قبر تے آخرت دے امتحاناں وچ کامیابی نصیب فرما دے۔ سنو رب دا قرآن کی آندا ہے، اللہ فرماندے نے اے ایمان والو اپنی اولاد پیچھے لگ کے تے اپنے مالاں پیچھے لگ کے، رب نے نہ دونوں چیزاں دا ذکر کیتا ہے۔ پتہ جے کیونکہ انسان جدوں بھی پھسل دے نہ دونوں پیچھے لگ کے پھسل دے، یا مال دی خاطر انسان ظلم کر دے، زیادتی کر دے، حق تلفی کر دے، کسے دے نال فراڈ کر دے، دھوکا کر دے، بے ایمانی کر دے، جھوٹ بول دے، تے یا پھر اگر جائز تے ناجائز وچ، صحیح تے غلط وچ، حلال تے حرام وچ تمیز ختم کر دے تے اپنی بیوی تے اپنے بچیاں دی خاطر کر دے، یا اپنے پیٹ دی خاطر، یا اپنے بال بچے دے پیٹ دی خاطر اے انسان اس طرح دے کام کر دے تے رب کی آندا ہے وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ اگر تسا اپنے مال پیچھے لگ کے، اگر تسا اپنی اولاداں پیچھے لگ کے اللہ دے ذکر تو منہ موڑ لیا، رب دے ذکر تو غفلت اختیار کر لئی، نماز تو منہ موڑ لیا، اللہ دے قرآن تو منہ موڑ لیا، تے انجام کی ہوئے گا؟ فرمایا اولئک هم الخاسرون، خسارہ پان والے بن جاؤ گے، کاٹا پان والے بن جاؤ گے، نقصان اٹھان والے بن جاؤ گے۔ تے رب نے اگے اس اصول نو بیان کر دیتا ہے، جیڑی بات میں تانوں سمجھانا چاہنا کہ جدو موت دا ویلا آ جانا ہے پھر مہلت نہیں ملنی، پھر وقت نہیں ملنا، تے رب کی آمد ہے، اللہ فرماتے ہیں وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ۔ فرمایا او کائنات دیو لوگو، اے ایمان والے ہو، اللہ کی آرڈر ہے، فرمایا اس ویلے دے آن تو پہلا اللہ دی راہ دے اندر اپنا مال خرچ کر لو، اس ویلے دے آن تو پہلا رب دی راہ دے اندر صدقہ و خیرات کر لو۔ اللہ کیڑے ویلے دے آن تو پہلا؟ فرمایا جدوں او ویلا آ جانا ہے تے اس مرن والے نے اے جدوں موت دا وقت آ جانا ہے، اینے چار پائی تے لیٹے ہے، تے جدوں اینو یقین ہو گیا کہ ہن میں مرن والا ہاں، ہن میری موت میرے سر تے منڈلا رہی ہے، ہن میرا ویلا میرے قریب آ گیا ہے، تے ہن اے رب کولوں دعاواں کردا کی آندا ہے، آندا رب لولا اخرتنی الی اجل قریب، عرشاں والے مینوں تھوڑی جی مہلت دے دے، اللہ مینوں تھوڑا جا وقت دے دے، اور کی کرنی ہے مہلت، کی کرنی وقت؟ آندا فاصدق وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ۔ اللہ جیڑیاں چیزاں میں ہونا اپنی اکھاں نال ویکھ لیاں نے، اللہ مینوں یقین ہو گیا ہے کہ ہن میں اگے جا کے جواب دینا ہے، اللہ مینوں اگلی زندگی دا یقین ہو گیا ہے۔ پہلا تے میں یہی سمجھنا سا ایویں مولوی گلاں کردے نے، ایویں مولویاں نے جناب تقریراں تے وعدہ کردے نے کہ مرن تو بعد رب دے سامنے پیش ہونا ہے، ایویں جنت تے جہنم دیاں گلاں کردے نے، نہ کسی اگلا جہان ویکھیا نہ کسی نو پتا ہے جی۔ تے یا اللہ ہن تے میں مرن تو پہلا ہی اپنی اکھاں نال تیرے آن والے فرشتے بھی بھیجے ہوئے فرشتے بھی ویکھ چکے ہاں، اللہ مینوں یقین ہو گیا ہے کہ مرن تو بعد میرے کولوں حساب بھی ہونا ہے، اللہ مینوں تھوڑی جی مہلت دے دے، اور کی کرنی ہے مہلت؟ اندے فاصدق واکم من الصالحین، اللہ میں صدقہ کر لواں، میں کوئی خیرات کر لواں، اللہ تیری راہ دے اندر مال اپنا خرچ کر لواں، واکم من الصالحین، اللہ میں کوئی چنگے کام کر لواں، میں نیک لوگاں وچ شامل ہو جاواں، تے اگوں جواب کی ملدا ہے ولن یؤخر اللہ نفسا اذا جاء اجلها۔ او میرے بندیا سن لے، جدوں ساڈا مقرر کردہ ویلا آ جاندا ہے پھر اسی ایک لمحے دی بھی مہلت نہیں دیا کر دے۔
موت آ کے رہنی ہے، موت کو بچ کوئی نہیں سکدا۔ تے دوجی گل اے جدو آ جانی ہے پھر ایک لمحے دی مہلت بھی نہیں ملنی، جیڑا ٹائم مقرر ہے اس ٹائم موت آ کے رہنی ہے۔ اللہ اللہ، اور جے تینوں حالے بھی نہیں یقین تے ہر پنڈ وچ قبرستان ہوندا ہے کہ نہیں ہوندا؟ تواڈے پنڈ بھی ہے؟ او ہے جی، بول دے نہیں ہو رہے، کوئی شک جے ہیں جی؟ مردے کتنے دب کے ہوندے ہو؟ قبرستان، قبرستان ہے جے کہ نہیں؟ وہ اوتھے کون دفن نے؟ کنہ دے؟ تواڈے۔ نظر مار ہاں والا، باپ کتھے ہی، دادا کتھے ہی، پردادا کتھے ہی، ماں کتھے ہی، نانی کتھے ہی، پڑنانی کتھے ہی، اگو دا باپ تے ماں کتھے ہی، پرا کتھے نہیں، چاچے تائے کتھے نہیں، داد کے نانکے کتھے نہیں، سارے نو اپنے ہتھی دفن کر کے بھی تینوں یقین نہیں آؤں۔ دس ابراہیم خلیل کتھے، موسیٰ بن عمران کلیم کتھے؟ اور دیکھو اگر مقام تے مرتبے اور عظمت دے شان دی وجہ تو جے کوئی موت تو بچ سکتا ہوندا، رب دے بڑے بڑے جلیل القدر پیغمبرانو موت نہ ہوندی تے کہن والے نے تے کہہ دیتا ہے نا، اور 10 ابراہیم خلیل کتھے، موسیٰ بن عمران کلیم کتھے، تے ساڈے ہادی نبی کریم کتھے؟ پڑھو لا الہ۔ پانی یہ پریشان نہ ہو وہ تسی پی لیا جے، دھیان میرے ول رکھو۔ آندے نے 10 ابراہیم خلیل کتھے، موسیٰ بن عمران کلیم کتھے، تے ساڈے ہادی نبی کریم کتھے؟ پڑھو لا الہ۔ ہوئیاں مدتاں وت کوئی آیا نہیں، ہوئیاں مدتاں وت کوئی آیا۔ کیوں جی تواڈے دادے پردادے جڑے فوت ہوئے نے کدی وہ نہ گھر پھیرا پایا اور کدی آئے ہون کہ میں کیا ذرا گھر دا چکر لاواں ویکھاواں کی حالات شرات نے؟ ہوئیاں مدتاں وت کوئی آیا نہیں، پھیرا پھر وطناں ول پایا نہیں، تے کچھ پوچھیا تے حال سنایا نہیں۔ پڑھو لا الہ۔ جانے ہر بندے نے جانے، جدو آ جانی ہے او تو ہی جانے، ایک لمحے دی تاخیر نہیں ہونی، تے جدو ٹر جانے پھر پرت واپس آن دی مہلت نہیں جے ملنی۔ اے 4 دن دی زندگی آ، اے دی اندر ہی جو کما نہیں، اے دی اندر جو بیج نہیں اگے وہ ہوئی جا کے کٹ نہیں۔ اللہ اللہ، موت کو لو کوئی بچ نہیں سکتا، موت کو کوئی مستثنا نہیں۔ ایک مقام رب دے قرآن دا اور سناواں کہ موت کو بچ نہیں سکدا۔ اللہ فرماندے نے قل ان الموت الذی تفرون منہ، سپارہ 28واں، قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ رب دے قرآن دا ایک اور مقام مینوں یاد آ گیا، رب نے تے اللہ دی قسم انجن تیرے میرے گھر دا نقشہ کھچ کے رکھ دیتا ہے، تیرے میرے معاشرے دا رب نے نقشہ کھچ کے رکھ دیتا ہے۔ کی آکھیا رب نے؟ رب دا قرآن سپارہ 27واں، سورت دا نام سورہ الواقعہ، اور جیڑی مینوں تینوں پڑھنی نصیب ہی نہیں کدی ہوئی، اس سورت واقعہ دے آخری رکوع دے اندر رب ایک ایسے بات نو اس انداز وچ بیان
بیان فرماندے نے تے رب کی آندے نے اللہ فرماندے نے فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون فلولا ان کنتم غیر مدینین ترجعونها ان کنتم صادقین اللہ فرماندے نے فلولا اذا بلغت الحلقوم ذرا تصور دی دنیا چ آ جا گھر تیرے وچ چار پئی پئیے تے اوتھے میت ایک قریب المرگ انسان اور تم ہی ہو سکنا میں بھی ہو سکنا اور تیرا کوئی لگدا لگاندا بھی ہو سکدا ہے اور میرا بھی کوئی عزیز رشتہ دار ہو سکدا ہے چار پئی دے اوتے ایک انسان لیٹیا ہویا ہے ایدا وقت موت قریب آ گیا ہے اے دے جسم وچوں جان نکل جا رہی ہے آندے نے ہاتھے دے بے جان ہو گئے نے اے دے ہاتھ سیدھے کر دیو اے دیاں باواں سیدھیاں کر دیو اے دے لتاں وچ جان نہیں رہی اے دیاں لتاں سیدھیاں کر دیو اے دے پیر بے جان ہو گئے نے اے دیاں انگلیاں سیدھیاں کر دیو کپڑا لے کے دے پیراں نو بن دیو اے دے پیر کدھرے ٹیڑے نہ ہو جان لتاں دیاں سیدھیاں کر دیو اے دا جسم بے جان ہو گیا ہے تے سینے دے اندر ایک سا اڑیا ہویا ہے جیڑا کدی تھوڑا جیا ادھا پچدا باہر آوندا ہے ادھا پچدا اندر چلا جاندا ہے اے حلق دے وچ آ کے جان اڑ گئی ہے سینے دے اندر سا باقی رہ گئے نے باقی سارا جسم بے جان ہے تے قریب اے دے آلے دوالے سارے رشتہ دار بیٹھے نے بیوی بیٹھی ہے بھرا بیٹھے نے باپ ہے تے او بیٹھا ہے ماں ہے تے او بھی بیٹھی ہے برادری ساری بیٹھی ہے خاندان والے بیٹھے نے اے دے دوست احباب بھی بیٹھے نے ڈاکٹر کول موجود نے حکیم کول موجود نے طبیب کول موجود نے بڑے بڑے دروداں تے دما والے کول موجود نے بڑے بڑے طویل دھاگیاں والے بھی کول موجود نے حکیماں نے نبضاں پھڑیاں ہوئیاں نے ڈاکٹراں نے مشینریاں فٹ کیتیاں ہوئیاں نے اینو اساں بچانا اینو مرن نہیں دینا اللہ فرماندے نے تسی بھی ایتھے سارے موجود ہو اسی بھی آ گئے ہاں وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ اور تسی بھی سارے موجود ہو ساڈے بھیجے ہوئے بھی آ گئے نے ملک الموت بھی آ گیا ہے موت کڈن والا فرشتہ بھی آ گیا ہے موت نو روح نو قبض کر کے آسماناں تے لے جان والے فرشتے بھی آ گئے نے تسی بھی سارے موجود ہو تے ہن رب کی فرماندے نے ایک چیلنج دے دتا ہے رب نے فرمایا فلولا ان کنتم غیر مدینین ترجعونها ان کنتم صادقین اور تسی بھی سارے موجود ہو آلے دوالے بیٹھے ہو بڑے بڑے دولت مند ہو بڑے بڑے طاقتور ہو بڑے بڑے طبیب ہو بڑے بڑے حکیم ہو بڑے بڑے ڈاکٹر ہو بڑے بڑے دروداں تے دما والے ہو بڑے بڑے طویز دھاگیاں والے ہو بڑی محبت تے پیار دے نال کرن والے ہو اسی اینو تواڈے ہتھاں وچوں لے چلے جے ترجعونها ان کنتم صادقین اگر تانوں اپنے اوتے اینا ایمان ہے اینا تانوں یقین ہے اپنے دعویاں وچ اینے سچے ہو تے اسی اینو لے چلے جے واپس لوٹا کے وکھاؤ کیوں جی ساریاں دے ہاتھ اوتھے ہی رہ جاندے نے لے جان والے لے جاندے نے کدی کسے طاقتور نے اپنے پیو نو بچا سکے کوئی لمبے چوڑے ہاتھاں والا اعلی تعلقات والا اپنی ماں نو بچا سکے کوئی بڑا ڈاکٹر پروفیسر سائنسدان سرجن حکیم طبیب بڑا دم درود والا طویز دھاگے والا وہ اپنے کسے عزیز نو بھرا نو بہن نو مرن تو بچا سکے رب کہندا جدوں ساڈے بھیجے آ جاندے نے پھر خالی نہیں جاندے موت آ کے رہنی ہے جیڑا وقت مقرر ہے اس ویلے آنی ہے
ایک لمحے دی تاخیر نہیں تے جدوں لے جان والے آ جاوے پھر تسی انہاں نوں ڈک نہیں سکتے، انہاں کولوں روح چھین نہیں سکتے، مردے نو زندہ کر نہیں سکتے۔ تے اے دوجے مقام تے رب نے کیا کہ جڑا میں پہلا پڑھیا ہے، قل ان الموت الذی تفرون منہ، او سپارہ 27 سی، اے 28 ہے۔ فرمایا قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ فرمایا کائنات دیو لوگو سن لو، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں نو اعلان کر کے دس دیو، ان الموت الذی تفرون منہ، اور جیڑی موت کولو تسی نسدے پھر دے ہو، جیڑی موت کولو پج دے پھر دے ہو، جیڑی موت کولو لک دے تے چھپ دے پھر دے ہو، کیوں جی یہ حال ہے نا انسان دا، ذرا کو کوئی 4 دن ایدی سر دی پیڑ نہ کھلوئے تے اینو رات نو نیندر نہیں پیندی، میرا سر درد نہیں کھلوندا کدھرے میں ماری نہ جاواں، 4 دن اینو بخار نہ جان چھڈے تے آندا پھردا مینوں تے انج لگدا جویں میرا موت دا ویلا نیڑے آ گیا ہے، ڈردا پھردا ہے، بھجدا پھردا ہے، نسدا پھردا ہے، ایس ڈاکٹر کول آرام نہیں آیا او دے کول لگے جاؤ، او دے کول آرام نہیں آیا فلانے تھاں لگے جاؤ، وزیرآباد لگے جاؤ، اوتھوں آرام نہیں آیا گجرانوالے ٹر جاؤ، اوتھوں آرام نہیں آیا لاہور چلے جاؤ، اوتھوں آرام نہیں آیا کراچی چلے جاؤ، اوتھوں آرام نہیں آیا اینو جناب پشاور لے جاؤ، اینو اسلام آباد راول پنڈی لے جاؤ، بہترین تو بہترین ڈاکٹراں کول تو جانا ہے، بہترین تو بہترین ہسپتالاں میں تو جانا ہے، کسے طریقے نال مینوں شفا مل جائے میں موت کولوں بچ جاواں۔ رب کہندا ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم، اور نس لے جنہ نس سکنا ہے، بھج لے جنہ بھج سکنا ہے، میں بھجن دا تینوں اختیار دیتا ہے، میں تینوں وقت دیتا ہے، میں تینوں اجازتاں دتیاں نے، کرا لے علاج جتھوں جتھوں کروا سکنا ہے، کھا لے دوائیاں جتھوں جتھوں کھا سکنا ہے، ڈاکٹر تے ڈاکٹر بدل لے، حکیم تے حکیم بدل لے، جا تینوں اجازتاں نے، جتھوں دل کر دے دوائیاں جا کے کھا لے، جتھوں دل کر دے دم جا کے کروا لے، جتھوں دل کر دے جا کے علاج کروا لے، تینوں اجازتاں نے، پر علاج بھی کرواندا جا، پر نال اس بات دا یقین بھی رکھ لے تفرون منہ فإنہ ملاقیکم، جیڑا موت دا ویلا رب نے مقرر کر دیتا ہے جنہ مرضی نس لے تو پھر بھی اس موت نو مل کے ہی رہنا ہے، اس موت کو بچ نہیں سکتا۔ کیوں جی آندے نے پاکستان دے ڈاکٹر اینے پڑھے لکھے نہیں، اینو باہر دے ملک لے جاؤ، تے مینوں دسو امریکہ وچوں صندوق بند لاشاں ہوندیاں نے کہ نہیں؟ اینو جناب لندن لے جاؤ، اینو چائنا چ لے جاؤ، اوے اوتھوں بند تبوت لاشاں دے آوندے نے کہ نہیں؟ نسل جتھے بھی نس سکنا نسل ہے، فَإِنَّهُ مُلَاقِيكُمْ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ، کیوں جی نس سکدے ہو؟ اور تسی جننے کو بیٹھے ہو تسی دسو ہاں نس سکدے ہو؟ تواڈے جو کوئی ہے ایسا جیڑا آکھے میرے کول کوئی تھاں ہے تے میں ٹر جاندے موت نہیں آئے گی، نس سکدے ہو؟ اے آ کے رہنی ہے تے پھر دی تیاری کیوں نہیں کرتے؟ اور جیڑی شے آ کے رہنی ہے جدے کولو فرار ہی نہیں، پھر او دے کولو ڈرنا کیوں ہے؟ تیاری کرو دا زندہ دلی نال سامنا کر، تے موت دی تیاری کیویں کرنی ہے؟ نمازاں نال، روزیاں نال، زکاتاں دے کے، صدقے کر کے، حج عمرے کر کے، نیک اعمال کر کے، برائیاں کولو بچ کے، اللہ دے قرآن نو پڑھ کے،
رب دے نبی دی حدیث تے عمل کر کے آپ دی سنت نو اپنا کے وہ موت تو بعد اینا چیزاں نہیں کم ہونا ہی نا کہ تیری دولت نے کم ہونا ہے. دسو مال نے کم ہونا ہے, تیری اولاد نے کم ہونا ہے؟ نہیں. کنے کم ہونا ہے؟ تیرے نیک اعمال نے. تے نیک اعمال ہی جے ساڈے کول ہوئے کوئی نہ تے پھر کران گے کی؟ جدوں بندہ مردا ہے تے کنیاں چیزاں نال جاندیاں نے؟ 3. کیڑی کیڑی؟ ایک دنیا دا مال, ایک دنیا دے رشتہ دار, تے ایک اپنے اعمال. مال جنہ بھی نال جاندا ہے سارا واپس آ جاندا ہے. انجی گل ہے. منجی تے تھلے جڑی چادر پا کے کھڑ دیو نا او بھی واپس لے آندے ہو. قبر وچ اوہی پھوڑا ہی پیندیاں نے جیڑیاں قبرستان دی دکان تو ملدیاں نے. مال سارا واپس. جننے رشتہ دار, اولاد, بھائی, چاچے, تائے, خاندان والے, بڑے بڑے یار بیلی جڑے آندے نے او تیرے پیچھے جان بھی حاضر ہوئے, اے بھی نال جاندے نے نا. تے انہاں چوں کدی کسی آکھیا ہوے میں بھی نال دبیا جانا ہے, میں نہیں واپس جانا, مینوں بھی نال دب چھڑو, کدی کسی آکھیا؟ اے بھی سارے واپس. مال بھی واپس, اولاد بھی واپس, بہنا پرائے, چاچے تائے, برادری, خاندان, سارا کچھ واپس. یہ کچھ ہی رکھدا رہا نا ساری زندگی, او تے سارا کچھ واپس ٹر گئی. تے نال کیڑی شے جاندی ہے پئی؟ تیرے اعمال. تے اعمال ہے نہیں. جیڑی شے نال جانی ہے او ساڈے کول ہے کوئی نہیں, تے جنوں جفے مار کے بیٹھے ہاں انہیں ساڈے نال نہیں جانا. کڈی عجیب گل ہے. کیوں حضرت؟ جیڑی شے نال جانی ہے او ساڈے کول ہے کوئی نہیں, تے جنہاں نے واپس ٹر جانا انہاں نوں جفے مار کے بیٹھے ہو. گڈی جو چڑھان گئے مسافر نو مولوی صاحب, تے جنے گڈی چڑھنا سی او دے کول ٹکٹ کوئی نہیں, او دے کول سفر دا ٹکٹ کوئی نہیں, تے جنہاں نے نہیں سی جانا انہاں دی جیب وچ ٹکٹ نے. ایمان نال دسو جدے کول ٹکٹ کوئی نہیں گڈی اونے چڑھنا ہے, اور دوجیاں دے کول جڑے ٹکٹ نے او دا فائدہ اونوں ہوے گا. اتوں پتہ لگا ایک گل دا کہ کام بھی وہی عمل ہونا جڑا اپنے ہتھی کر جانا. اسی یہ بھی سانو بڑی بیماری ہے, اسی دوجیاں دے اعتماد کر کے بیٹھے ہیں. فلانا بخشوا لوے گا, فلانا سانو پار لوا دے گا, فلانا ساڈے بیڑے پار کر دے گا. اپنے پلے ساڈے ہے کچھ نہیں. اور میرے دوستو جیڑی شے نال جانی ہے او دی تیاری کرو. کچھ نمازاں, کچھ روزے, کچھ زکاتاں, کچھ حج عمرے, کچھ صدقہ و خیرات, کچھ ذکر و اذکار, کچھ قرآن دیاں تلاوتاں, کچھ نیک اعمال, اے چیزاں تیرے نال جانیاں نے. تے رب آندا ہے اے موت تو جنہ مرضی نس لو بچ لو, بچ نہیں سکتے. ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم. اس موت کو تسی بچ نہیں ہو سکتے, جتھے بھی نس کے ٹر جاؤ گے اے موت تانوں آ کے رہنی ہے. بابا جی شمشام نے نقشہ بڑا کھچیا ہے, فرماندے نے جدو چابی عمر دی مک جانی, کڑی چل دی رک جانی, اور جدو چابی عمر دی مک جانی, کڑی چل دی رک جانی. تے تیرے کم اولے کے وچ رہ جانے, تیرے کوٹ امیداں دے ٹہ جانے, اور تیرے کم اولے کے وچ اب کوئی منصوبے بنانے ہیں نا, کل آ کران گے, پرسوں انج کران گے, اگلے ہفتے یہ کران گے, اگلے مہینے وہ کران گے, اگلے سال انج کران گے.
اگلے دناں چ انج کرانگے، اگلیاں گرمیاں چ انج کرانگے، اگلیاں سردیاں چ انج کرانگے، بڑے بڑے لمبے منصوبے تے پروگرام اسی بنا کے بیٹھے ہاں۔ فرماندے نے تیرے کم اولے کے وچ رہ جانے، تیرے کوٹ امیداں دے ٹہ جانے، تے دودھ مکھنی پلیا پلوانا تک ملکانو جب سک جانی، اور جدو چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی۔ تے گل بڑی کمال کرتے نے، آندے نے نبضاں رہن حکیماں دے ہاتھ پڑیاں، اور نبضاں رہن حکیم۔ کئیاں نو یہ بڑا مان ہوندا ہے، او جی فلانا ڈاکٹر میرا یار ہے، فلانا حکیم میرا یار ہے، فلانا طبیب میرا یار ہے، اور فلانا سرجن میرا بڑا بیلی ہے، اور فلانا جیڑا نا پروفیسر ڈاکٹر او میرا بڑا بیلی ہے۔ میری تے ایک کال اتے ہسپتال الرٹ ہو جاندے نے، سارے مریضاں نو چھڈ کے ڈاکٹر میرے کول آ جاندے نے۔ کئیاں نو بڑا مان ہوندا ہے، تے فرماندے نے نبضاں رہن حکیماں دے ہاتھ پڑیاں، اور نبضاں رہن حکیماں دے ہاتھ پڑیاں، گولی موت والی سینے ٹھک جانی، ہتوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی۔ تے گل بڑی کمال کرتے نے، آندے نے تینوں کسے نہیں بچا سکنا، اور چاچے تائے تے ماں پیو رومن پے، چاچے تائے تے ماں پیو رومن پے، سورے سالے بھی بوتیاں کھون پے، تے بھائی آکھن اج ساڈی باں پج گئی، کمر بڈڑے باپ دی چک جانی، جدو چابی عمر دی مک جانی، کھڑی چل دی رک جانی۔ تے ایک واز کردے نے نصیحت مینوں تینوں تے اپنے آپ نو، او تے دنیا تو ٹر گئے نے، اساں بھی دنیا تو جانا ہے۔ کی فرماندے نے او سمسام نہ موت وسار بئی، ویکھی لوڑا نہ تتیا مار بئی، سمسام نہ موت وسار بئی، ویکھی لوڑا نہ تتیا مار بئی، بس آ گئی، بس آ گئی، آ وچ جندڑی مک جانی، جدو چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی۔ اے موت ہر ایک نو آ کے رہنی ہے، کوئی اس موت کو بچ نہیں سکتا۔ اوے عقل مند انسان ہوے جیڑا مرن تو پہنا موت دی تیاری کردا ہے تے رب دے سامنے پیش ہون دی تیاری کردا ہے۔ پہلی گل رب نے بیان کی ہے، مرنا جے موت آ کے رہنی، بچ نہیں سکتے، تے جدو آ جانی ہے پھر ایک لمحے دی مہلت بھی نہیں ملنی، پھر تہاڈا بھجیا نسیا تانوں بچا نہیں سکے گا۔ تے اللہ مرن تو بعد کم مک جانے۔ کئیاں دا جڑا خیال ہوندا ہے نا، آ جڑے ملحد قسم دے لوگ لگے پھردے نے، ہاں جی آندے نے ایویں نالے حکے دی نڑی منہ چ لائیے تے نالے او بابا جی اوے آ جگ میٹھا تے اگلا کنے ڈٹھا، ایویں مولوی وعدہ کردے پھردے نے، ڈراندے پھردے نے لوکاں نو۔ کوئی نہیں، 4 دن دی زندگی ہس کھیڑ کے گزارو، مر کے کم مک جانا ہے۔ کنے جنت ویکھی ہے، کنے جہنم ویکھی ہے۔ کئی اس طرح دے بھی بد نصیب ہے نے، نالے تاش دے پتے تے پتا سڑ دے نے، نالے جناب اے نکیاں نکیاں کنکریاں لے کے گیٹیاں کھیڑ دے نے، تے نالے آندے بھائی لوکی ڈراندے پھردے نے۔ کوئی جنت نہیں، کوئی جہنم نہیں، یہی جنت ہے دنیا تے یہی جہنم ہے۔ ہاں جی اللہ کو دعا کرو اللہ ایہو جے بد نصیباں نو بھی ہدایت نصیب فرما چھڑو۔ اور رب تے تینوں اگلا جگ وکھاندا پیا، رب تے تینوں ساریاں تینوں اگلے حالات پہ دستا ہے۔ اب ویکھ نا کی رب نے آکھیا ہے، اور مرن تو بعد کم مک نہیں ہو جانا، بلکہ اے تو بعد ایک الگ جہان ہے جس اندر تو چلے جانا ہے۔ ثم تردون الی عالم الغیب والشہادہ، ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ ایک مینوں
واقعہ یاد آیا، سورہ یاسین دے آخر تے لکھیا ہے ایک بے ایمان کافر اونے ہاتھ وچ ہڈی ایک کسے قبرستان وچوں کوئی بسیدہ جی چکی ہے، اونوں انج ہاتھاں وچ پوردا لگا ہوندا ہے تے آ کے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے کھلو جاندا ہے، نالے ہڈی بھوری ہوندا ہے تے نالے آندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم تسی آندے ہو مرن تو بعد دوبارہ زندہ ہونا ہے، رب دے سامنے پیش ہونا ہے، مینوں ایک گل دا جواب دیو وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الذي انشأها اول مرة وهو بكل خلق عليم۔ تسی آندے ہو مرن تو بعد اٹھنا ہے، مینوں جواب دیو آ ہڈی میرے ہاتھ وچ ہے، آ ویکھو نا پوردی لگی جاندی ہے، مٹی نال مل کے مٹی بن چکی ہے، تسی آندے ہو مرن تو بعد زندہ ہونا ہے، اس ہڈی نو کون زندہ کرے گا تے کیویں زندہ ہوئے گی؟ تے میرے رب نے آکھیا سونے اینو جواب دے دیو قل یحییھا الذی انشأها اول مرہ وہو بکل خلق علیم۔ اور جیڑے رب نے اینو پہلی مرتبہ پیدا کیتا ہے وہ اینو دوبارہ زندہ کرن تے زیادہ قادر ہے۔ کیوں جی جدو انسان نہیں سی تے رب نے اینو بنایا کادے تو؟ پانی دے ایک بولو یار بول دے نہیں ہو رہے ڈر دے، پانی دے ایک قطرے تو تے ہونے ایڈا وڈا ہے تے ایڈے وڈے نو رب مارن تو بعد دوبارہ نہیں بنا سکتا، اور جیڑا رب پانی دے قطرے تو انسان بنا سکتا ہے وہ اے دے وجود نو دوبارہ لوٹا کیوں نہیں سکتا؟ اور رب قادر ہے اس بات تے۔ اور پتہ جی حدیث وچ آندا ہے کدی قبر کھودی جے تے قبر کھودو نا تے او دے وچوں مردے دیاں ساریاں ہڈیاں ختم ہو چکیاں ہوندیاں نے، پورا مردہ ختم ہو چکیا ہوندا ہے، پر اگر کدی دھیان کرو جے قبر نو کھولو تے قبر دے وچوں تانوں ایک ہڈی ملے گی گول جی، ایک گول جی چھوٹی جی ہڈی تانوں قبر وچوں ملے گی، او پتہ ہڈی کیڑی ہے؟ او ریڑھ دی ہڈی دا سب تو آخری مورا ہے، آ ریڑھ دی ہڈی ہے نا پیچھے، اے دا سب تو آخری او کی ہوندا ہے؟ مورا۔ مٹی ساریاں ہڈیاں نو کھا جاندی ہے پر اس ہڈی نو مٹی نہیں کھاندی، او تانوں قبرستان جو مل جائے گی قبراں وچوں، اونوں مٹی نہیں کھاندی، اونوں کیڑا نہیں لگدا۔ میرے پیغمبر نے فرمایا اس ہڈی تو رب سارا انسان دوبارہ بنائے گا، نہ انہوں مٹی کھاندی ہے تے نہ ہی انہوں کیڑا لگدا ہے، تے رہنا تے زمین ہے جو سنا ایسے ہڈی تو جیدی جیدی جو ہڈی ہوئے گی او دے تو اوہی انسان دوبارہ پیدا ہو جائے گا۔ کون پیدا کرے گا؟ اللہ۔ تے انج رب نے بنا کے سامنے کھڑا کر لینا تے پھر کھڑا کر کے کی کرنا ہے؟ ثم تردون الى عالم الغیب والشہادہ، ثم تردون الى عالم الغیب والشہادہ۔ ایک گل بڑی نقطے والی ہے کی دیکھو رب یہ بھی تے کہہ سکتا سی نا ثم تردون الى اللہ، رب کہہ سکتا سی کہ نہیں؟ یہ تو مانا ہے تسی لٹائے جاؤ گے اللہ ول تے الہ عالم الغیب و شہادہ جڑا رب نے آکھیا ہے یہ دا معنی کی ہے؟ پھر تسی لٹائے جاؤ گے غیب تے حاضر دیاں گلاں جانن والے ول، چھپیاں تے لکیاں تے اعلانیاں چیزاں نو جانن والے ول تسی لٹائے جاؤ گے۔ او جانن والا کون ہے؟ اللہ۔ تے جے رب اوتھے لفظ اللہ استعمال کر لیندا تے گل تے وہی رہنی سی،
بدلنی تے نہیں سی نا، پر رب نے الاللہ نہیں آکھیا، کی آکھیا الا عالم الغیب والشہادہ. پتا جی رب نے کہہ کے مینوں تینوں ایک گل ول متوجہ کیتا ہے. کیڑی گل ول؟ او انسان میں تیریاں لکیاں بھی جاننا، میں تیریاں چھپیاں بھی جاننا، میں تیرے اعلانیاں بھی جاننا، میں تیرے ظاہر نو بھی جاننا، میں تیرے باطن نو بھی جاننا. تو ساری دنیا تو لک چھپ کے جڑے جرم کرنا میں انہاں نو بھی جاننا، جڑے تو اعلانیاں کرنا میں انہاں نو بھی جاننا، میں غیب بھی جاننا، میں حاضر بھی جاننا. تساں اس غیب تے حاضر جانن والے دی طرف ساریاں نے لٹایا جانا ہے، جڑا تواڈے اندر نو بھی جاندا ہے، تواڈے باہر نو بھی جاندا ہے، تیرے ظاہر نو بھی جاندا ہے، تیرے باطن نو بھی جاندا ہے. پھر او کی کرے گا؟ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ. اور تینوں اپنے سامنے کھڑا کر کے تیرے ایک ایک عمل دیاں تینوں خبراں دے گا. فلاں ویلے فلاں جگہ تے آ کیتا صحیح، فلاں ویلے فلاں جگہ تے آ کیتا صحیح، فلاں ویلے فلاں جگہ تے آ کیتا صحیح. تے بندہ مکر سکدا؟ کئیاں مکر جانا جے اور کئیاں مکر جانا جے. اللہ ان آکھنا اللہ اساں تے کوئی نہیں سی کیتا، ایویں تیرے فرشتیاں لکھ چھڑیا ساڈے اعمال نامے وچ، اساں کوئی نہیں سی کیتا کچھ بھی. اللہ آکھن گے ویکھ لیا جے یہ نہیں یا اللہ اساں کچھ نہیں سی کیتا. تے سورہ یاسین وچ لکھیا ہے اللہ فرماندے نے اسی دی زبان نو تالا لا دیاں گے، زبان نو تالا لا دیاں گے. تے پھر کی ہوئے گا؟ ہتھاں نو بلا لواں گے، پیراں نو بلا لواں گے، لتاں نو بلا لواں گے، کناں نو بلا لواں گے، اکھاں نو بلا لواں گے، اے دے انگ انگ تے لو لو نو اسی بلا لواں گے. اور دسو جیڑا رب ایس گوشت دا لوتھڑا جیڑا منہ وچ زبان دی صورت ہے اینو بلان تے قادر ہے، او رب تیرے ہتھاں نو بلان تے قادر نہیں؟ او ہے کہ نہیں قادر؟ بلا سکدا ہے کہ نہیں بلا سکدا؟ رب آندا اسی بلاواں گے، ساڈے نال دے ہاتھ پیر دے جسم دے اعضاء کلام کرن گے تے آکھن گے یا اللہ اینے فلان جگہ تے ساڈے نال انج کیتا، فلان جگہ تے ساڈے نال انج کیتا، فلان جگہ تے ساڈے نال انج کیتا. یہ جدو سارے بول کے گواہی دے دیں گے نا، ہن اللہ دی زبان نو بھی کھول دیں گے. یہ بول کے آکھے گا تہانوں بچان واسطے تے میں جھوٹ بولیا، تہانوں بچان واسطے میں غلط بیانی کیتی ہے تے تسی میرے خلاف ہی گواہی دے چھڑی ہے. تے انہاں نو رب پھر بولن دی توفیق دے دے گا. تے اے بول کے آکھن گے نی زبانے تو تے اللہ دی نافرمانی کر سکنی ہے پر اسی اللہ دی نافرمانی نہیں کر سکتے. اور جدو اپنے ہی ہاتھ پیر تیرے خلاف گواہ بن گئے دس کیویں مکرے گا؟ صرف ہاتھ پیر نہیں ہو گواہ بننے، جیڑی زمین تے بہ کے کم کرنے وہ زمین بھی گواہ بن جانی جے. کیوں جی کو بندہ زمین تو چھپ کے گناہ کر سکتے؟ جتھے مرضی کرے گا، زمین تے پیراں دے تھلے ہی ہے نا، تے دوالے کنداں بھی ہے نے ہیں جی، وہ بھی ویندیاں تے سندیاں نے، تے تھلے زمین ہے نے بھی گواہ بن جانا. آکھو گے کتنے لکھی ہے؟ اور قرآن میں لکھی ہے. آواز آندی ہے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى. فرمایا قیامت دا دن ہوئے گا، زلزلے برپا ہو جان گے، اس زمین اپنے اندر چھپیاں ہوئیاں ساریاں چیزاں باہر کٹ کے سٹ دے گی، جننے مردے نے باہر کٹ دے گی، جننے خزانے دے اندر چھپے ہوئے نے سارے باہر کٹ کے سٹ دے گی. تے انسان آکھے گا اس زمین نو اج کی ہو گیا ہے، اے ہر شے باہر سٹی آندی ہے. تے زمین بول پوے گی یوم اذن تحدث اخبارها، اے
زمین بول بول کے خبراں دے گی اللہ میرے تے فلان جگہ تے آ کم ہویا, اللہ فلان جگہ تے آ کم ہویا, اللہ فلان جگہ تے آ کم ہویا. اے زمین بول بول کے قیامت والے دن رب نو دسے گی. اللہ کیوں دسے گی؟ فرمایا بے ان ربک اوحا لہا, کیونکہ تیرے رب نے انہوں حکم دیتا ہونا. اللہ دے حکم دی تعمیل کر کے انہیں سارا کچھ رب دے سامنے بیان کر دے. کیوں جی منو دسو, کوئی بندہ زمین تو لک کے گناہ کر سکتا ہے تے پھر زمین نے تے کل قیامت نو دس چھڑنا ہی, سارے جہان تو لک لے گا, یہ کو کیویں لکے گا؟ اپنے ہاتھاں پیراں تو کیویں لکے گا؟ اپنی آخرت دی تیاری کر, اپنی آخرت دا فکر کر. مرنا ہی مر کے رب دے دربار وچ پیش ہونا ہی. اللہ نے تیرے ایک ایک عمل دی خبر تینوں دے دینی ہے, تو مکر نہیں سکتا, انکار نہیں کر سکتا. اللہ اللہ. تے اگلی گل تیسری کہ آج جیڑی دنیا اسی کامیابیاں دنیا دیاں لبدے پھرنے ہیں نا, رب کہندا اے کامیابیاں کوئی کامیابیاں نہیں, اور اصل کامیابی آخرت دی کامیابی ہے. فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز. اور دنیا دیاں کامیابیاں کوئی کامیابیاں نہیں, حقیقی کامیابی ہے وہ جہنم تو بچا لیا جائے تے جنت وچ داخل کر دیتا جائے. آج حقیقی کامیابی تے اگے رب نے گل مکا دیتی ہے, فرمایا ومل حیات الدنیا الا متاع الغرور. وہ دنیا دی زندگی دھوکے دا سامان جے, اے فراڈ جے, فریب جے. میں اے دی مثال دینا, تسی کدی سفر کیتا ہے نا روڈ دے اوپر, تے دوروں ویکھیو دوپہر دا ٹائم ہوے, دھوپ لگی ہوے تے انج لگدا جویں روڈ دے اوتے پانی کھلوتا ہے. لگدا ہے کہ نہیں؟ اگے جاؤ تے کی ہوندا ہے؟ پھر اگے نظر مارو تے پھر لگدا جویں اگے پانی کھلوتا ہے. کراچی تک ٹر جاؤ تے انج ہی لگے گا جویں اگے پانی کھلوتا ہے, تے اگے جاؤ تے پانی کوئی نہیں. سڑک ہی ہے. اینو آندے نے سراب, اینو کی آندے نے دھوکھا. اوے دنیا دی زندگی سراب ہی, دھوکھا ہی. جنہ مرضی نسل ہے تینوں اگوں چمک دی نظر آئے گی, پر نیڑے جائیں گا تے پھر اوتھے ہی تینوں نظر آئے گی جتھے پہلا نظر آئی سی. اگر ایتھے کھلوتیا تینوں ایک میل تے نظر آ رہی ہے نا, تے میل نس کے آگاں جائیں گا تے پھر تینوں میل تے نظر آنی ہے, تیرے ہاتھ آنی نہیں آنی. آئی شراب, آئی دھوکا, آئی فریب. جنہ مرضی نسل ہے تو اس دنیا نو مکمل طور تے حاصل نہیں کر سکتا. جنی مرضی حاصل کر لے پھر بھی تینوں ہوس ہی رہنا, لالچ ہی رہنا. فلانی شے بھی مل جائے, فلانی بھی مل جائے, فلانی بھی مل جائے, فلانی بھی مل جائے. کسی عربی دے شاعر نے آکھیا ہے, انہیں بڑا سونا جملہ آکے آندا, امتحانا یوما لشخص ففی غد یتغلب. اور دنیا پیچھے نہ ناش, اے اگر آج کسے انسان دے تھلے وے تے کل نو وہ انسان اے دے تھلے ہوئے گا. اج آ دنیا تیرے تھلے وے نا, تے 4 دن لنگنے نے تے تو تھلے ہونا, تے دنیا نے اتے ہونا. اینا ہی کامی بس. انہیں کدی کسے نال وفا نہیں ہو کیتی. جدو تو مر جانا تے سارا کچھ ایتھے ہی چھڑ جانا, نال کچھ بھی لے کے نہیں ہو جانا. تے جیڑی شے نال جانی ہے او نے اعمال. آؤ دوستو اعمال تیار کریے, نمازاں پڑھیے, روزے رکھیے, زکاتاں دئیے, صدقے دئیے, خیراتاں کریے, قرآن پڑھیے, اللہ دا ذکر کریے, اللہ دے احکامات تے عمل کریے, نبی پاک دی سنت اپنائیے, اور اپنی اولاداں نو نیک راہ تے لائیے. کیونکہ جدو ہم مر جانے تے ساڈے مرن تو بعد اگر کوئی سب تو بڑا ساڈے لئی صدقہ جاری ہے تے ساڈی نیک اولاد ہے. سب تو بڑا صدقہ جاری ہے کیڑی شے وے؟ ساڈی نیک. اور تو کوئی فلاحی ادارہ قائم کر جائے گا تے کوئی 4 دن چلے گا, بعد فلاپ ہو سکتا ہے, بند ہو سکتا ہے, ٹہ سکتا ہے, ختم ہو سکتا ہے. گل سمجھ آئی کہ نہیں آئی؟ اور کوئی کام بنا جائے گا, 4 دن چلے گا,
ختم ہو سکتا ہے، فلاب ہو سکتا ہے، بند ہو سکتا ہے، ٹہ سکتا ہے، پر اولاد جے نیک چھڑ جائے گا تے اگوں او نیک ہوئے گی تے اپنی اولاد نو نیکی دی تربیت دے گی، اگوں او اولاد اگوں اپنی اولاد نو نیکی دی تربیت دے گی، اگوں او اولاد اپنی اولاد نو نیکی دی تربیت دے گی۔ اے تیری نسل وچ تیری تربیت دے نال جیڑی نیکی دا کم ٹر پیا ہے، جب تک اے کم چلدا رہے گا اللہ تینوں مرن تو بعد بھی اجر تے ثواب عطا فرماندا رہے گا۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 قسم دے اعمال ایسے نے جنہ دا مرن تو بعد بھی انسان نو فائدہ ملدا رہندا ہے۔ ایک صدقہ جاریہ، ایک علم جڑا فائدے مند کسی نو سکھا گیا، تے تیسرا والد صالح نیک اولاد۔ تے اسی تواڈے کول اے پروگرام کر کے تواڈیاں اولاداں ہی منگن واسطے آئے ہاں کہ آؤ ساڈے ادارے دارالحدیث محمدیہ جامع مسجد شان صحابہ وزیرآباد دے اندر اپنے بچے داخل کرواؤ۔ جتھے تواڈے پنڈ دا ایک بچہ ماشاءاللہ ضیاء الرحمان پڑھ رہے ہیں، اوتھے اپنے بچے داخل کرواؤ، قرآن حفظ کرواؤ، انہاں نو ترجمہ تفسیر پڑھواؤ، انہاں نو درس نظامی پڑھواؤ، انشاءاللہ نال سکول دی تعلیم بھی ہے اور نال دین دا علم بھی ہے۔ اے بچے ساڈے کول پڑھواؤ گے تے انشاءاللہ تواڈے لئی صدقہ جاریہ بن جان گے، قرآن دے حافظ بن جان گے۔ جب تک قرآن پڑھتے رہن گے اگوں انہاں دیاں اولاداں پڑھدیاں رہن گیاں، تواڈے لئی صدقہ جاریہ بنے رہن گے، دین دے عالم بن جان گے۔ جب تک کتاب و سنت دی تعلیم دا کام کرتے رہن گے تواڈے لئی صدقہ جاریہ بنے رہن گے۔ آؤ اہلا و سہلا، داخلے کھلے نے، تشریف لے آؤ، اپنے بچیاں نو داخل کرواؤ، اپنیاں نو، اپنے رشتہ داراں دے بچیاں نو، اپنے بہناں بھائیاں دے بچیاں نو۔ پرائمری پاس بچے اسی لینے ہاں اور 3 سال وچ حفظ کروانے ہاں، نال مڈل دا امتحان پاس کروانے ہاں الحمدللہ۔ اور مڈل پاس بچے بھی ساڈے کول داخل ہو سکدے نے، انہاں نو اسی ترجمہ تفسیر بھی پڑھاواں گے اگوں جے پڑھنا چاہن، اور نال سکول دی تعلیم بھی انشاءاللہ دیاں گے، اور دین تے دنیا یہ سارے علم اللہ دی رحمت نال اوتھوں ملن گے، اور بڑے اچھے انداز نال تربیت بھی کرن دی اسی کوشش کرنے ہاں۔ تواڈے لئی صدقہ جاریہ بن جان، ساڈے لئی صدقہ جاریہ بن جان۔ میں تواڈے کول اے دعوت لے کے آیا کہ اپنے بچیاں نو دینی اداریاں وچ داخل کرواؤ، انہاں نو دنیا دی تعلیم بھی دلواؤ لیکن نال دین دی تعلیم ضرور دلواؤ، کیونکہ دنیا ایتھے رہ جانی ہے، اگے تواڈے نال جانا ہے تے کی جانا ہے؟ بولو، دین جانا ہے۔ اور تواڈے لئی بہترین صدقہ جاریہ بننا ہے تے کنے تواڈی نیک، تے نیک کیویں بنے گی؟ قرآن پڑھے گی تے نیک بنے گی نا، اور نمازاں پڑھے گی تے نیک بنے گی نا۔ جے حدیث دا علم ہوئے گا او دے مطابق عمل کرے گی تے نیک بنے گی نا۔ آؤ اپنی اولاداں نو ساڈے ادارے وچ داخل کراؤ، بچیاں نو انشاءاللہ قرآن پڑھن، حدیث پڑھن، ترجمہ پڑھن، تفسیر پڑھن، حفظ کرن، نال سکول دی تعلیم بھی انشاءاللہ ہوئے گی۔ اللہ سانو ساریاں نو اپنی اولاداں نو اپنے لئے صدقہ جاریہ بنان دی توفیق عطا فرمائے۔ مر پتہ نہیں کدو جانا ہے، اپنی موت دی تیاری کرو، اپنی آخرت دی تیاری کرو، جیڑی زندگی اگو آن والی ہے او دے لئی سامان تیار کریے۔ اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء، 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 والصلاة والسلام علی سید